السلام علیکم ویرو، کی حال ہے؟ ٹھیک ٹھاک ہو؟ میں تہاڈا ویر ثاقب مہر، یوٹیوب چینل سانجھا پنجاب۔ دیکھدیاں اکھاں، سندے کناں نوں ثاقب مہر دا سلام پہنچے۔ اج ساڈے کول نا ایہہ فرید صاحب آئے نیں، غلام فرید، ہیں۔ جس طرح کہ بابا فرید رحمت اللہ تعالیٰ علیہ نے فرمایا سی نا، آپ فرماؤندے نیں کہ اٹھ فریدا ستیا تے جھاڑو دے مسیت۔ کی کہندے آ فرید؟ اٹھ فریدا ستیا تے جھاڑو دے مسیت، توں ستا رب جاگدا، تیری ڈاڈھے نال پریت۔ ہیں؟ بابا فرید سرکار ایہہ فرماؤندے نیں۔ تے ایہہ بچے دا نام ای جی غلام فرید آ۔ ہیں؟ سرکار، پاک پتن والی سرکار بابا جی غلام فرید، اوہناں دی نسبت دے نال ایہدے گھر والیاں نے ایہدا نام رکھیا وا غلام فرید۔ ہیں؟ تے ایہہ بڑا سادہ جیہا بندہ وا جی، تہاڈے سامنے آ ماشاءاللہ۔ تے بہت ایہدے نال ساڈا پیار آ، ایہنوں وی ساڈے نال آ۔ ساڈے کول روزانہ آ جاندا وا، گلاں باتاں کردا ساڈے نال، ہیں، مٹھیاں مٹھیاں۔ ہور فرید صاحب سناؤ فیر، کی حال چال آ؟ ہیں؟ ٹھیک ہے۔ اچی بولو نا تھوڑا جیہا، سنے ایدھر اگے۔ ٹھیک ہے۔ ہیں؟ اج کدھر دا ٹور آ؟ اج کتے نہیں۔ فرید جیہڑا نا ساری دیہاڑی دھپے چھاویں ایہنے بہنا نہیں جی۔ ایہدی ڈیوٹی آ کہ سارے دکاناں والیاں نوں ملنا، پنڈ دے وچ جنے وی بندے آ نا تے مشہور، اوہناں دے کول ایہنے جانا تے جا کے تے اوہناں دے نال ایہنے رابطہ رکھنا ہوندا وا۔ تے ایہدی فیر جیہڑا نا کوئی سیوا پانی وی ایہدی جیہڑی ہوندی آ، ماشاءاللہ، ہیں۔ بہرحال اک گل آ وی تنگ نہیں کردا کسے نوں وی، نہ کسے نوں کجھ کہندا وا، سدھا جیہا بندہ، سادہ جیہا وا۔ تے اور تسی دیکھیا ہونا وا کہ اس طرح دے بندے جیہڑے نا کافی، تقریباً ہر پنڈ دے اندر ای نا اک ادھا بندہ لازمی ایداں دا ہوندا قدرتی طور تے۔ اور فیر ایہہ وی دیکھیا ہو کہ یار ایہہ جیہڑے بندے آ نا، ایہناں دے ساریاں دے چہرے وی اللہ پاک نے اک جیسے، کوئی 19-20 دا فرق ہوندا ہے تے اک جیسے معلوم ہوندے آ جداں۔ تے ایہہ بندہ تے کئیاں دی وچاریاں دی سمجھ نہیں لگدی نا، ایہدی کوئی بولدا چالدا گل بات کرے نا تے ایہدی سمجھ وی لگدی آ وی کی کہندا اے، ہیں۔ تے باقی ایہہ آ کہ ایداں دے ایہہ بندے جیہڑے نیں، ایہہ مینوں، ساڈے وچ کوئی نہ کوئی، اللہ پاک معاف کرے، کوئی عیب ہو سکدا، ساڈے وچ کوئی برائی ہو سکدی اے، لیکن ایہہ بندے جیہڑے آ نا، بغیر لالچ توں کسے دے کول جانا آؤنا، کسے دی کوئی، اپنا جیہڑا نہ کسے دی برائی، نہ کسے دی نیکی، نہ کوئی ایداں دی کسے دی چنگی ماڑی نہیں ہے۔ تے درویش جیہے لوک ایہہ ہوندے آ یار، تے ایہناں دے نال جیہڑا نا ویسے محبت کرنی چاہیدی اے، کیونکہ ایہناں دا جیہڑا نا حساب کتاب اگے جا کے اوہ ایہناں دا ہویا ای ہویا وا، ایہناں نوں تاں کوئی پچھ ای نہیں ہونی، ساڈے ورگیاں نوں ہونی آ۔ کی کیتا تے کی کمایا، کی کھادا تے کتھے خرچ کیتا۔ ساڈے کول جیہڑا نا ایہہ سارے حساب کتاب ہونے آ، تے ایہہ بندے جیہڑے ایہناں دا کوئی حساب کتاب نہیں ہونا، ایہہ ایداں ای بیڑا پار ہو جانا وا، ہیں۔ تے چلو اگر اسی ایداں دیاں بندیاں نوں یار کجھ دے لے نہیں سکدے تے ایہناں نال محبت ای رکھیے، ہیں۔ تے اج ایہہ نا ساڈے کول ایہہ فرید صاحب جیہڑے نیں نا واہوا دناں بعد آئے آ۔ تے اگے اک دن ایہہ آئے سی تے ایہناں نال ہوئی سی گل وی جے چھٹی کیتی، کوئی ناغہ کیتا آؤن دا، نہ آئے اک دن وی وچ، تے ایہناں نوں پے جانی سی جی بوتل، اوہ وی 2.25 لیٹر والی۔ تے ایہہ ہن اج ساڈے کول پہنچے آ دوواں تناں دناں بعد، تے ہن ایہناں نوں اج پیندا وا جرمانہ۔ تے فرید صاحب، لیائے ہن جرمانہ، گھڑا لیائے وڈا، بوتل 2.25 والی؟ اج جرمانہ پیندا، اینے دن آئے نہیں۔ تھوڑا جیہا گانہہ نوں ہو نا ذرا کو۔ تے جرمانہ، ہیں؟ لیایا جرمانہ ہن؟ ہیں؟ دسو فرید صاحب، دسدے نہیں ہن۔ جرمانہ لیاؤ، جرمانہ نہیں لیائے، اج کنے دناں بعد آئے آ؟ آیا، ٹھیک نہیں رہیا۔ کی ہویا سی تینوں؟ ٹھیک نہیں رہیا۔ ٹھیک نہیں رہیا تے توں میرے نال وعدہ کیتا سیگا وی گل ایداں وی جاں تے سانوں توں پتہ لگدا نا، کوئی سنیہا گھلدا تے اسی تیرا پتہ وی لین آؤندے وی فرید ٹھیک نہیں گا۔ توں تن چار دن آیا نہیں، اودوں توں آکھیا سی جی جرمانہ میں دیاں گا، تے ہن جرمانہ؟ میں یار نہیں ٹھیک رہیا۔ ہیں؟ توں جرمانہ بھائی کڈھ، جرمانہ لیا، ایتھے بوتل لیا، جاں پیسے دے دے سانوں اونے، گل مکے۔ دسدا نہیں۔ ہیں؟ دے ہن جرمانہ، دیندا نہیں گا۔ جرمانہ کاہدا قاری صاحب؟ جرمانہ کاہدا وی اینے دن توں آیا نہیں، ایہہ جرمانہ، ہور کاہدا جرمانہ اے؟ ہیں؟ اچھا یار، کر دو، بوتل پیا داں گا تینوں یار۔ بوتل توں پیا دیں گا، تے جیہڑا جرمانہ اینے دناں دی اک بوتل نہیں نا، کنے دن نہیں آیا وچ؟ 3 دن نہیں آیا، ایداں ای آ، ایداں ای آ نا؟ میں یار ٹھیک نہیں رہیا۔ یارا ٹھیک تے توں نہیں رہیا، تے سانوں توں سنیہا گھلدا، سانوں کوئی پتہ لگدا وی توں ٹھیک نہیں، تے اسیں تیرا پتہ لین آؤندے، سانوں کیہڑا پتہ ہیگا؟ نہیں یار، ٹھیک رہیا، جرمانہ کاہدا؟ ہن بوتل پیاویں گا کہ نہیں؟ پیاواں گا۔ ہٹ جی، ایہہ فرید، فرید من گیا وی فرید کہندا بوتل آپاں پیاواں گے جی۔ آپاں واقعی نہیں، اوہ کہندا وی 3 دن نہیں آئے، ٹھیک نہیں سی میں، تے پر سانوں نہیں پتہ وی فرید جیہڑا ٹھیک نہیں، اسیں ایہدا پتہ ای لین چل جاندے آں۔ تے فرید بندہ جیہڑا بہت بیبا بندہ وا جی، تے ایہنوں جدوں وی کسے چیز دا کہہ دئیے نا، ایہنے کہنا کہ ٹھیک اے جی، میں حاضر ہاں، کوئی رولا نہیں۔ تے پر ایہدے کول کدی کھادی پیتی نہیں اسیں چیز۔ ہاں، ایہہ نہ سمجھے وی پتہ نہیں فرید کولوں کھاندے رہندے آ مال، ہیں۔ تے بندہ درویش آ، ویسے ایہدے نال محبت آ، مذاق کردے رہی دا۔ ایداں ای آ فرید؟ ہاں جی۔ ہاں جی۔